کیا سونے محبوبہ کسے دے آسمان دے برابر بھی کسے دیاں نیکیاں ہیں نے آقا فرماندے نے ہاں عائشہ ایک آدمی دیاں آسمان دے ستاریاں دے برابر نیکیاں نے حضرت آقا علیہ السلام فرماندے نے او عمر جدے آسمان دے ستاریاں دے برابر نیکیاں نے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نو خاموش ہو گئیاں 2 منٹ چپ کر گئیاں آقا علیہ السلام فرماندے نے نہیں عائشہ بول دی کیوں نہیں کوئی گل کیوں نہیں کر دی حضرت عائشہ کہندے نے حضرت عائشہ کہندیاں نے سونے میں تے سوچ دی سا تسی کہو گے کہ تیرے باپ ابو بکر دیاں نیکیاں نے آقا کہندے نے نہیں عائشہ بولیے میں تے عذر آسمان دے ستاریاں دے برابر نیکیاں عمر دیاں نے تیرے باپ ابو بکر دا کی دساں عمر دیاں نیکیاں ایک پاسے تیرے بابا ابو بکر دیاں گار والی رات دی نیکیاں دا مقابلہ نہیں کر سکدیاں تے تیرے شہر فیصلہ آباد دے شیخ الفت رحمت اللہ علیہ کدہ ترجمہ نہیں کر دینے کہندے نے سونے نے سن کے اے سکنے سنایا مائی عائشہ صدیقہ تائیں فرمایا کیڑے پاس دل نو تو لے گئی عائشہ تے کنا خیالاں چ پے گئی عائشہ تیرے ابا جی نے جو کھٹی ہے کھٹی میرے نال جو گار وچ ایک رات کٹی عمر دیاں نیکیاں سن کے نہ کابر او ساریاں اس رات دینے برابر اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم صدق اللہ رب دی توحید ضروری من رب دی توحید ضروری من اقرار بنا گل نہیں بننی رائی دے دانے جن شرک کولوں میاں انکار بنا گل نہیں بننی تے بن تابعدار محمد دا وسلم جدے پیار بنا گل نہیں بننی باویں لکھ مرشد پھڑ لئیے جعفر سرکار بنا گل نہیں بننی مختصر حمد و ثنا تو بعد کبریائی بادشاہی شہنشاہی اللہ مالک العلام واسطے درود و سلام آقا دو جہان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے خاص ہے حضرات میں دعا گو ہاں اللہ پاک تاڑی تشریف آوری اور میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے اور مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے کہہ دیو آمین حضرات دنیا دے اندر سب تو قیمتی چیز ایمان ہے ایمان تو بڑی کوئی چیز نہیں ایمان دی قدر کر بے قدریا ایمان نے موت دے وقت کام آنا ہے ایمان نے قبر وچ کام آنا ہے ایمان نے حشر وچ کام آنا ہے ایمان ہی تے ایک موتی ہے جنہیں مصطفیٰ دی پہچان کروانی اچھا تے نا رسول اللہ نو لبنا ہے لب کہنا سونیا محبوبہ اسی آدم علیہ السلام دے ول گئے ہاں انکار ہو گیا اسی ابراہیم علیہ السلام دے ول گئے انکار ہو گیا اسی موسیٰ علیہ السلام دے ول گئے انکار ہو گیا اسی عیسیٰ علیہ السلام دے ول گئے انکار ہو گیا سونیا محبوبہ ہوں اسی تیرے ول لائے ہاں حضور روک کے کہن گے تسی آئے ہو تے میں ٹاڈا انتظار پیا کرنا میں ٹاڈیاں راواں پیا تکنا حضور نو پوچھا گیا تسی اپنی امت نو کس طرح پہچان لو گے آقا فرماندے نے
میری امت دے وضو والے اعضاء چمک دی وجہ تو چٹے ہون دی وجہ تو میں اپنی امت نو پہچان لواں گا۔ جڑے لوگ بعد چ آئے 1450 سال بعد آئے تے جڑا روے ہر وقت نبی دے نال ہو دے کیا کہنے سبحان اللہ۔ بن دیکھ فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا، ہونا دا کی مقام ہوئے گا جڑے روٹی کھان تے چہرہ مصطفیٰ دا تکن۔ اس ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا کی مقام ہوئے گا، کی مرتبہ ہوئے گا، کی شان ہوئے گی جیڑا میرے مصطفیٰ نو روٹی بھیج کے انتظار کرن کہ جیڑا بچیا کھانا واپس آئے، اور انگلیاں تلاش کرن کہ جتھے میرے آقا دیاں انگلیاں لگیاں اسی بھی اس جگہ تے انگلیاں لائیے۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ پیالے دے وچ جگہ تلاش کرن، پیار دیکھ، عقیدت دیکھ، محبت دیکھ، میں قربان جاواں ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تو، اپنی ماں تو میں قربان جاواں، صدیق دی بیٹی تو قربان جاواں، صدیق دی حمیرہ تو میں قربان جاواں، صدیق دی حمیرہ تو میں قربان جاواں۔ مومنہ دی ماں پیالے نالو پانی پیوے، جتھے امی عائشہ منہ لا کے پانی پین ہوتے میرے مصطفیٰ منہ لا کے پانی پین۔ میں دس رہا سا حضرات، ایمان بڑا ہی قیمتی ہے، ایمان تو ود کوئی چیز، بولو بول دے نہیں یار، ایمان تو ود کوئی چیز نہیں۔ ایمان ہے تے انسانیت ہے، ایمان ہوئے گا تے دنیا وچ کامیاب ہوئے گا، ایمان ہوئے گا تے حشر وچ کامیاب ہوئے گا، ایمان ہوئے گا تے جنت دا سرٹیفکیٹ ملے گا۔ ایمان اتنا قیمتی ہے، ایمان نباتات تو قیمتی، ایمان جمادات تو قیمتی، ایمان ہیرے تو قیمتی، ایمان چاندی تو قیمتی، ایمان سونے تو قیمتی، حتیٰ کہ ایمان انسان دی جان تو زیادہ قیمتی ہے۔ اور جدوں رب نے ویکھیا نا ایمان سب تو زیادہ قیمتی ہے تے رب نے قیمتی ایمان واسطے نبی دے یاراں دے دلاں دا انتخاب کیتا ہے۔ میں آکے حضور ایسے زبان نال ابو جہل نہ گل کر دے ہو، ایسے زبان نال ابو بکر نہ گل کر دے ہو، ایسے زبان نال عمر نہ گل کر دے ہو، ایسے زبان نال ابو لہب نہ گل کر دے ہو۔ میرا تصور آقا کہندے ہونگے سونے اللہ ابو بکر نے منن وچ چڑ نہیں لایا، مندن دے اندر دیر نہیں لائی، میں ابو جہل دیاں بڑیاں ہی منتاں کیتیاں۔ صدیق اکبر دی میں کیڑی بات کراں؟ سب تو پہلے کلمہ پڑھن والا، بولو سب تو پہلے کلمہ پڑھن والا صدیق، سب تو پہلے حرم کعبہ چے توحید دی خاطر مارا کھان والا صدیق، سب تو پہلے حرم کعبہ چے توحید دی خاطر مارا کھان والا صدیق، قرآن کریم نو سب تو پہلے جمع کرن والا صدیق، سب تو پہلے اللہ اکبر کبیرہ، سب تو پہلے مالو نچاور کرن والا صدیق، سب تو پہلے بلال حبشی نو آزاد کران والا صدیق، نبی دے مصلی تے 17 نمازاں پڑھان والا صدیق، سب تو پہلے شب ہجرت دی رفاقت ادا کرن والا صدیق، سب تو پہلے نبی دے نبوت دا بوجھ کندھیاں تے اٹھان والا صدیق، بلال حبشی نو آزاد کران والا صدیق، غار نو صاف کرن والا صدیق، کالے ناگ دا ڈنگ سہن والا صدیق، کالے ناگ دا ڈنگ سہن والا صدیق، عشرہ مبشرہ چے 5 نو مسلمان بنان والا صدیق، 5 نو مسلمان بنان والا صدیق، وفاوات مصطفیٰ تے بے مثال خطبے دین والا صدیق، جنت دے تمام دروازیاں تو بلایا جان والا صدیق۔ اگر میں صدیق اکبر دی بات کردہ چلا جاواں خلیفہ بلا فضل صدیق، اگر میں صدیق اکبر دی بات کردہ چلا جاواں ٹائم ختم ہو جائے گا، لیکن صدیق اکبر دی شان نہیں ختم ہوئے گی۔ اللہ میں اپنی بات دی طرف آنا وا، میں اپنی قدہ ابو آقا کہندے نے اللہ ابو بکر نے منن کے اندر، بولو یار منن دے اندر دیر نہیں لائی، منن چے چیر نہیں لایا، مشیت نے میرے محبوب نو کیا ہوئے گا، میرے محبوب جی آقا جی تیرا کام میں انہوں نے 10 دینا، میرا کام میں انہوں نے تیرا کام میں انہوں نے 10 دینا، محبوب تو انہوں نے کہہ دے میرا کام میں انہوں نے دلان دی آپی گال کر لواں گا، مالی دا کام پانی دینا تے پڑ مشکاں پاوے تے مالک دا کام پھل پھل لاؤنا، لاوے یا نہ لاوے۔ اے میرے محبوب میں ابو جہل نو ایمان نہیں دیتا،
میں عتبہ نو ایمان نہیں دیتا، میں شیبہ نو ایمان نہیں دیتا، اے میرے محبوب میں انہاں نو ایمان کیوں دیواں؟ ایمان دل دیاں ڈبیاں چ رکھی دا ہے۔ اے میرے محبوب میں ابو بکر نو ایمان دیواں گا، میں ایمان دین واسطے عمر دے دل دا انتخاب کیتا ہے، میں ایمان دین واسطے عثمان دے دل دا انتخاب کیتا ہے، میں ایمان دین واسطے علی دے دل دا انتخاب کیتا ہے، میں ایمان دین واسطے سعد سعید طلحہ زبیر دے دلاں دا انتخاب کیتا ہے، میں ایمان دین واسطے امیر معاویہ دے دل دا انتخاب کیتا ہے، میں ایمان دین واسطے خالد بن ولید دے دل دا انتخاب کیتا ہے، میں ایمان دین واسطے حسن و حسین دے دلاں دا انتخاب کیتا ہے، میں ایمان دین واسطے نبی دے سارے یاراں دا انتخاب کیتا ہے۔ چلال گفتگار کردار حرکات سکنات خلوت تے جلوت اٹھنا تے بیٹھنا ساریاں نو نظر آندا ہے، لیکن دل ایسی چیز ہے جڑی کسے نو نظر نہیں آندی۔ دل کسے نو اپنے نو بھی دل نظر نہیں آندی۔ آقا کہندے ہیں دل کسے اپنے نو بھی نظر نہیں آندی۔ اللہ کہندے ہیں محبوب جی اونا نو بھی نظر نہیں آندی۔ اللہ کہندے ہیں محبوب جی محنت تو کرنا ہے تے تیرے صحابہ دی دلاں دی گل میں آپ رب کر لینا وا۔ آؤ ذرا قرآن کو لو پوچھئے، قرآن کی اعلان کردہ ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی اعلان کر رہا ہے۔ فرمایا وَعَلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَعَنِتُّمْ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الكفر والفسوق والعصيان اولئک هم الراشدون۔ لیکن اللہ تواڈے واسطے ایمان نو محبوب بنا دیتا ہے اور تواڈے دلاں نو مزین کر دیتا ہے، کفر اور گناہ نافرمانی نو تواڈے واسطے ناپسندیدہ بنا دیتا ہے۔ اے لوگ ہدایت والے نے پھر انج کہہ لیے نا جیڑا حق نہیں مندا حیدر نو، جیڑا حق نہیں مندا حیدر نو ایمان یقین تے نہیں آیا، جیڑا راز عمر دا منکر ہے اور بشر دین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا، اگر صدیق دا سچ مشکوک ہے تا پھر سچ زمین تے نہیں آیا۔ آنا تینوں میں مسلم شریف دی حدیث سنا دا جاواں، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کی فرماندے نے کہندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تواڈے صورتاں اور مالاں نو نہیں دیکھ دے، اللہ تواڈے دلاں اور عملاں نو دیکھ دے نے۔ قرآن کی اعلان کر رہا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اے او لوگ نے جنہ دے دلاں نو اسی جانچ لیا ہے، اللہ دے تقوی واسطے انہاں نو معافی ہے اور بڑا ثواب ہے۔ قرآن کی اعلان کر رہا ہے قد افلح المؤمنون، بولو قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فانهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فاولئک هم العادون والذین هم لأماناتهم وعهدهم راعون والذین هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ یقیناً کامیاب ہون گے ایمان والے او لوگ جیڑی اپنی نمازاں چے آئزی کر دینے اور بیکار کماں چو منہ موڑ دینے اور اپنی شرم گاواں دی حفاظت کر دینے، اپنی نمازاں خشوع خضوع نال پڑھ دینے۔ اے مومن کون لوگ سن جنہ دی گرنٹی قرآن دے رہا ہے، اے نبی دے صحابہ تو علاوہ اور کوئی نہیں ہو سکتا۔ اللہ فرمان دینے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ
فَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا ایسا ایمان لے آؤ جس طرح صحابہ دا ایمان ہے. آؤ میں او دی گل کرن لگا جیڑی تیری ماں میری ماں ہر مومن دی ماں ہر حلالی دی ماں سیدہ طیبہ طاہرہ مطہرہ پارسا میرے نبی دی محبوبہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ اگر دنیا دا مال چاہنی ہے میں تینوں دنیا دا مال دے کے فارغ کر دینا ماں. اگر تو میرے نہ رہنا چاہنی ہے پھر اسی طرح دی زندگی گزارنی پوے گی. ایدہ جواب جلدی نہ دینا اپنے امی ابو نال مشورہ کر کے میں نو دسنا. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے سونیا محبوبہ میں ایدہ جواب اپنی امی ابو نال مشورہ کر کے کیوں جواب دے وانگی. سونیا ساری کائنات دی دولت تیری جتی دی خاک تو قربان چڑھ دے وہاں اے ساری دنیا چھڑی جا سکتی ہے پر پیر سونے کملی والے دا ساتھ نہیں چھڑیا جا سکتا. اللہ اکبر کبیرہ. ادھر دیکھنا میرا بھی یہ عقیدہ ہے میری جماعت دا بھی یہ عقیدہ ہے. بڑے تو بڑے علامہ دی بات آ جائے بڑے تو بڑے پیر دی بات آ جائے بڑے تو بڑے بزرگ دی بات آ جائے ہر کسے دی بات نو چھڑیا جا سکتا ہے. جتھے سونے کملی والے دی بات آ جائے گی ساڑھے واسطے ہو عرف آخرے اسی سونے کملی والے دی بات نو نہیں چھڑ سکتے. صحابہ نے بھی نبی دی بات نو حرف آخر منیا ہے اس واسطے اسی صحابہ کر دیں. میری جان صحابہ کے حق میں قرآن صحابہ کے حق میں ایمان صحابہ کے حق میں دنیا کے سارے غیرت مند انسان صحابہ کے حق میں. پھر انج کہہ رہی ہے نا گلشن کی بہار صحابہ ہے گلشن کی بہار صحابہ ہے. اگر صحابہ نہ ہوندے ساڑھے تک دین نہ پہنچدا اگر صحابہ نہ ہوندے اے مسجدہ نہ ہوندیاں اگر صحابہ نہ ہوندے اللہ دی پہچان نہ ہوندی. ساڑھے خون دے اندر صحابہ دی عزت شامل ہے صحابہ دا پیار شامل ہے ساڑھے خون دے اندر اہل بیت دی محبت شامل ہے. پھر میں نو کہم دیو نا گلشن کی بہار صحابہ ہے روشن میں نار صحابہ ہے گلشن کی بہار صحابہ ہے روشن میں نار صحابہ ہے مطلع انوار صحابہ ہے محبوب غفار صحابہ ہیں. وہابیوں کے دل کی درکن سنیوں کے دل کی درکن ہر وقت قرار صحابہ ہیں ہر وقت قرار صحابہ ہیں. صادق اور امین صحابہ ہیں اصل میں وہ امین صحابہ ہیں. وہ دیکھ لو آج بھی روزے میں روزے کے مکین صحابہ ہیں. آقا دے یاراں دا تو یار بن جا انہاں دا تو سچا حبدار بن جا. انہاں نو حضور تو دعواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. یاد کر ویلا اس یارے گاردا گود سی صدیق دی تے مکھ سرکار دا رج کے دیدار لئی رج کے دیدار لئی او تھاواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں. اللہ اللہ ذرا غور کر دے جانا نبوت تو بعد مقام صدیق اکبر دا. کون ہے صدیق اکبر جہدے متعلق قرآن کہہ رہا ہے اذ ہما فی الغار اذ یقولو لصاحبہ لا تحزن ان اللہ معانا. میرے صدیق نبی دے نال غار دے اندر جدو ہجرت والی راتی کروں نکلے نے میرے مرشد پاک دے نال ابو بکر رستے دے اندر ایک یہودی ملدا ہے کہندہ من انتا تو کون ہے. حضرت ابو بکر صدیق آندے نے آنا ابو بکر میں ابو بکر ہاں. کہندہ تیرا تے پتہ چل گیا تو ابو بکر ہے مگر تیرے نال کون ہے. حضرت ابو بکر اگر جھوٹ بولن تے نبی دی جان دا خطرہ اگر جھوٹ بولن تے صدیق دے ایمان دا خطرہ اگر سچ بولن تے نبی دی جان دا خطرہ. حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ انہوں نے ایسی رازدار بات کی تھی کہندے نے میرے نالو اے جڑا میں نو رائے رائی پائی جا رہا ہے
اس بیوقوف نو کی پتا کیڑے رائی پائی جا رہا ہے، انہیں سمجھیا کہ اے کوئی تجارت واسطے جا رہے ہیں، کوئی سفر دسن والا، کوئی راہ دسن والا نال ہے۔ اور آقا حضرت ابو بکر صدیق نے فرمایا میرے نال ہوئے جڑا مینوں جنت والے رائی پائی جا رہا ہے۔ حضرت ابو بکر عرض کر دینے اللہ دے محبوب دشمن پہنچ گئے نے، انہاں دے پیر نظر آ رہے نے۔ آقا کو کی فرماندے نے لا تحزن ان اللہ معانا، اے ابو بکر گھبراؤ نہیں، ساڈے نال ساڈا کدے نال اللہ بولن ذرا، ساڈے نال ساڈا اللہ ہے، ابو بکر گھبراؤ نہیں، ساڈے نال ساڈا اللہ ہے۔ تیری میری ماں اما جان سیدہ کائنات عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن میں تے میرے محبوب علیہ السلام ادھر بیٹھے ہوئے ساں، آقا علیہ السلام نے اپنا سر میری گود مبارک دے اندر رکھیا ہے تے میں بس آسمان دے ستاریاں مل دیکھ رہی ہاں، آسمان بڑا صاف سی، ستاریاں دا جرمڑ سی۔ آقا فرماندے نے عائشہ کی سوچ رہی ہیں؟ میں کہا سونے محبوبہ کسے دے آسمان دے برابر بھی کسے دیاں نیکیاں ہیں نے۔ آقا فرماندے نے ہاں عائشہ ایک آدمی دیاں آسمان دے ستاریاں دے برابر نیکیاں نے۔ حضرت آقا علیہ السلام فرماندے نے او عمر جدے آسمان دے ستاریاں دے برابر نیکیاں نے۔ حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ خاموش ہو گئیاں، 2 منٹ چپ کر گئیاں۔ آقا علیہ السلام فرماندے نے نہیں عائشہ بول دی کیوں نہیں، کوئی گل کیوں نہیں کر دی؟ حضرت عائشہ کہندے نے حضرت عائشہ کہندیاں نے سونیا میں تے سوچ دی ساں تسی کہو گے کہ تیرے باپ ابو بکر دیاں نیکیاں نے۔ آقا کہندے نے نہیں عائشہ بولیے میں تے عذر آسمان دے ستاریاں دے برابر نیکیاں عمر دیاں نے، تیرے باپ ابو بکر دا کی دساں؟ عمر دیاں نیکیاں ایک پاسے، تیرے بابا ابو بکر دیاں گار والی رات دی نیکیاں دا مقابلہ نہیں کر سکدیاں۔ تے تیرے شہر فیصلہ آباد دے شیخ الفت رحمت اللہ علیہ کدہ ترجمہ نہیں کر دینے، کہندے نے سوہنے نے سن کے اے سکنے سنایا، مائی عائشہ صدیقہ تائیں فرمایا، کیڑے پاس دل نو تو لے گئی عائشہ تے کنا خیالاں چ پے گئی عائشہ، تیرے ابا جی نے جو کھٹی ہے کھٹی میرے نال جو گار وچ ایک رات کٹی، عمر دیاں نیکیاں سن کے نہ کابر او ساریاں اس رات دینے برابر۔ اس واسطے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کیا کر دے سن، اے یار ابو بکر میری ساری زندگی دیاں نیکیاں تسی لے لو، منو ایک گال واری رات دی نیکی دے دو۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا قیامت والے دن کسے نو نماز والے دروازے تو پکاریا جائے گا، ومن کان من اہل الجہاد دعی من باب الجہاد، کسے نو جہاد والے دروازے تو بلایا جائے گا، کسے نو صدقہ خیرات کرنے والے دروازے تو بلایا جائے گا، کسے نو روزے رکھن والے باب الریان تو بلایا جائے گا۔ کسے وقت آقا میرے آقا علیہ السلام جس وقت فرما رہے سن، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بھی تشریف فرما سن۔ حضرت ابو بکر فرماندے نے سونیا محبوبہ کوئی ایسا بھی شخص ہوئے گا جنہوں قیامت والے دن 8 دروازیاں تو بلایا جائے۔ آقا علیہ السلام فرماندے نے اے یار پیارے ابو بکر قیامت والے دن جنت دے 8 دروازیاں تو تینوں بلایا جائے گا۔ اس واسطے ابو بکر دے بارے جو قرآن کی کہہ رہے ہیں ثانی اثنین اذ ہما فی الغار، سیدنا عمر بن جموح رضی اللہ تعالیٰ عنہ پیراں تو لگ رہے سن، لیکن اکثر نبی علیہ السلام دے نال لڑائیاں جو شرکت کریا کرتے سن، بڑا شوق سی کہ میں جنگ اندر جاواں اور لڑدے لڑدے شہید ہو جاواں۔ جدو غزوہ احد دا موقع آیا تے ہتھیاراں نال لیس ہو کر کے نبی علیہ السلام دی خدمت چ حاضر ہو جاندے نے۔ آقا علیہ السلام نو کہندے نے، آقا علیہ السلام فرماندے نے اللہ نے مزور بندے نو رخصت دے دیتی ہے۔ حضرت عمر بن جموح رضی اللہ تعالیٰ عنہ دے 4 بیٹے سن، ایک انہاں نو بہت زیادہ شوق سی کہ جنگ دے اندر جائیے اور اللہ دے رستے اندر شہید ہو جائیے۔ اے آقا علیہ السلام نے انہاں دا شوق دے کے اجازت دے دیتی، جنگ دا جنگ شروع ہو گئی ہے۔ اے باپ بیٹا باپ دے پیچھے بیٹا ہے، دوویں لا رہے نے، بلا کھرے دونوں باپ بیٹے شہید ہو جاندے نے۔ انہاں دی بیوی مدینیوں چلی ہے آ کے اونٹ نو نہ لا کے اپنے خاوند اور بیٹے دی لاش نو اونٹ تے لاد کر کے دفن کرنے واسطے مدینے لے کر کے آندی ہے، اونٹ نو مار دیے، اونٹ چلدا ہی نہیں۔ آقا علیہ السلام نو اطلاعاں دتیاں جاندیاں نے، آقا علیہ السلام تشریف لے کر کے آندے نے، آ کے کہندے نے انہیں گھروں نکل لگیا کوئی دعا تے نہیں سی کیتی، کہندے کیتی سی
پیچھیو کی اللہم لا تردنی الی اہلی، اللہ منو گھر واپس نہ لے آویں۔ آقا علیہ السلام دی اکھیاں ڈول پیاں، آقا فرماندے نے اے پہنچ گیا ہے، اے پہنچ گیا ہے۔ صحابہ عرض کردے نے کتھے پہنچ گیا ہے؟ آقا علیہ السلام فرماندے نے اے جنت الفردوس دے بالا کھانیاں چے پہنچ گیا ہے۔ پھر اسی ایسے واسطے دے کوئی اہل دل آندا ہے، آنا تینوں میں کھور اللہ دے ولی دی گل سناندا جاواں۔ میرے آقا علیہ السلام دے کول بیر معونہ دے چند بندے آ جاندے نے، آکے آقا علیہ السلام نو کہندے نے سونیا ساڑھے علاقے دے اندر دین دے کم دی بہت زیادہ ضرورت ہے، اپنے کچھ قرآن دے کاری قرآن نو جانن والے ساڑھے علاقے دے اندر بھیجو۔ میرے آقا علیہ السلام نے قرآن دے 70 کاری منتخب فرما لے، انہاں دے اندروں ایک امیر منتخب ہوئے، انہاں دا نامی اسم گرامی حضرت حرام ابن ملحان رضی اللہ تعالیٰ عنہ اے بیر معونہ دے علاقے اندر چلے جاندے نے، جا کے عامر بن طفیل دے دربار اندر داخل ہوندے نے۔ اے جیڑا عامر بن طفیل ہے نا، اے اتو آقا علیہ السلام دے نال بڑیاں پیار محبت دیاں باتاں پیا کردا ہے تے ٹڈوں اسلام دے نال بغض رکھدا ہے، آقا علیہ السلام دے نال بغض رکھدا ہے۔ اے صحابہ نو کہندا ہے او صحابہ تانوں پتہ نہیں جیڑا میرے دربار اندر آندا ہے آ کے پہلے جھک کے سلام کردا ہے، سجدہ کردا ہے، پھر اگلی گل کردا ہے۔ آقا علیہ السلام دے صحابہ کہندے نے او عامر بن طفیل تینوں پتہ نہیں جدوں دا میں سونے محمد دے نال لڑ اسی لایا ہے ادوں دا گہراں کے سجدہ کرنا ہی چھڑ دیتا ہے۔ ایک بندے نو انج اشارہ کردا ہے، او کس کے نیزہ ماردا ہے، کنڈ والی سائڈ تو لگدا ہے، سینے تو باہر آ جاندا ہے، خون دے فوارے چھٹ پیندے نے۔ اے صحابی نا اپنا ہاتھ دا بک بنا کے خون پڑیا ہویا سر اتے پاندے نے تے نال ایک بول دے نے آندے نے فزتو برب الکعبہ، فزتو برب الکعبہ، کعبے دے رب دی قسم اسی اج کامیاب ہو گئے ہاں، اسی اج کامیاب ہو گئے ہاں۔ اے دیکھ کے حیران پریشان ہو جاندا ہے، اے کہندا میں تے کیا سی اے اپنے پیراں تو پھر جان گے، لیکن اے صحابہ جانا دے کے ایمان انہاں دے ہور زیادہ مضبوط ہو جاندے نے۔ اے 70 دے 70 کاریاں نو شہید کر دیندا ہے۔ صحابہ دی زبان تے آخری الفاظ نے کی کہندے نے بلیگو انا قومنا انا لکینا ورزی انا وارزانا، اے باغے سبا اے ہواؤ ساڈا پیغام ساڈے مدنی کریم تک پہنچا دینا کہ اسی میرے معونہ دے اندر اپنے رب نال ملاقاتہ کیتیاں نے، ساڈے رب نے جزا دے اندر کمی نہیں کیتی، اسی وفا دے اندر کمی نہیں کیتی۔ تے کوئی اہل دل کہندا ہے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ اے انہاں دتیاں نے جانا، اے انہاں دتیاں نے جانا نالے مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ آقا دے اشاریاں تے قربان ہو گئے، انہاں لئی تے جنتاں دے اعلان ہو گئے، گھر بار بیوی نالے بال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا وی نہیں ڈولیا، بل دے انگاریاں تے لیٹ کے ہولی نہیں سی بولیا، کیویں کیویں سانو حوصلے بلال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ سفران دے وچ جنے کندیاں تے چایا ہے، سپ پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے، اج وی او آقا جی دے نال ستے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ آؤ اے او خوش بخت انسان ہے جنہ تے رب راضی ہے۔ اللہ پاک دا قرآن کی اعلان کر رہا رضی اللہ عنہم ورضوان، اللہ پاک کہندے نے میں انہاں تے راضی ہے، میرے تے راضی ہو گئے نے۔ آؤ منا میں تانوں ایک اور اللہ دے ولی دی گل سنادا جاواں۔ حضرت ابو سلمہ اور انہاں دی اہلیہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہما، اے دونوں مدینہ طیبہ ہجرت کر کے جان لگے نے۔ دشمنان اسلام نو پتہ چل جاندا ہے، اے دوئے دشمنان اسلام انہاں کول آ جاندے نے۔ ادھروں ابو سلمہ دے گھر والے آ گئے، ادھروں ام سلمہ دے گھر والے آ گئے۔ اے ابو سلمہ ام سلمہ دے سسرال گھر والے آ کے ابو سلمہ نو کہندے نے او ابو سلمہ تو جانا تے 1000 بار چلا جا، اے بچی اسی اپنے تیرے نال نہیں جان دینی۔ ادھروں ابو سلمہ دے گھر والے کہندے نے تو جانا تے 1000 بار چلا جا، اے بچہ ساڈی نسل اسی نو تیرے نال نہیں جان دینا۔ حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے تسی میں سارا کچھ چھڈ سکدا واں لیکن پیر سونے کملی والے دی جدائی برداشت نہیں کر سکدا۔ انہاں دے بارے چ قرآن کی اعلان کر رہا ہے فالذین ہاجروا واخرجوا
اخرجوا من دیارہم وأوفوا فی سبیلی وقاتلوا وقتلوا لا اکفرن عنہم سیئاتہم ولا ادخلنہم جنات تجری من تحتی الانہار ثوابا من عند اللہ واللہ حسن الثواب۔ اے او لوگ نے جنہاں نے اللہ دے دلان دے اللہ دی راہ دے وچ ہجرت کیتی ہے، اے انہاں نو مصیبتاں پہنچائیاں گئیاں، دشمنان نے اسلام دے نال لڑائیاں کیتیاں اور شہید کر دیتے گئے۔ اللہ پاک اپنی رحمت دے نال انہاں ساریاں دے گناہ معاف کر دین گے۔ حضرت ابو سلمہ رضی اللہ تعالیٰ کلے مدینہ طیبہ چلے جاندے نے، آقا علیہ السلام دے نال ملاقاتاں ہوندیاں نے۔ آقا علیہ السلام فرماندے نے ابو سلمہ کس طرح آیا ہے؟ کہندا آیا ہے آقا علیہ السلام نو حضرت ابو سلمہ فرماندے نے سب کچھ چھڈ آیا وا، بیوی بھی انہوں نے لے لی، بچہ بھی لے لیا، دینار بھی لے آیا، سب کچھ چھڈ آیا وا۔ آقا فرماندے نے سب کچھ چھڈ آیا؟ کہندا ہاں جی چھڈ آیا۔ آقا علیہ السلام فرماندے نے ایمان بچا کے لے کر کے آ گئے ہیں؟ کہندے ہاں جی ایمان بچا کر کے لے کے آ گیا۔ آقا علیہ السلام فرماندے نے اگر ایمان بچا کے لے کے آیا ہے تو اللہ سب کچھ ہی دے دے گا انشاءاللہ۔ 1 سال دے بعد اللہ نے دوویں میاں بیوی دی ملاقاتاں کروا دیتیاں۔ اجے تھوڑا ہی وقت گزریا سی تے اللہ پاک نے ابو سلمہ دی مشکل جدائی پا دیتی۔ حضرت ام سلمہ بڑی پریشان بے یاروں مددگار نظر آ رہی نے۔ آقا علیہ السلام انہاں دا پتہ لے، انہاں دی تذیت کرنے واسطے انہاں دے گھر اوندے نے، آ کے کہندے نے ام سلمہ نو صبر دی تلقین کیتی اور ایک دعا دسی۔ کیا ام سلمہ دعا کریا کر، اللہ تینوں اپنے تیرے خاوند نالوں بہتر خاوند عطا کر دے گا۔ حضرت ام سلمہ کہندیاں نے میرا خاوند بڑا نیک سی، بڑا اچھا سی، مینوں اے دے جیسا کوئی آدمی نظر ہی نہیں ہوندا۔ آقا علیہ السلام فرماندے ٹھیک ہے لیکن یہ دعا پڑھیا کرو۔ دعا کی ہے اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا۔ اے ام سلمہ فرماندیاں نے میں سوچے پہ گئی مینوں میرے خاوند نال اچھا خاوند کس طرح مل سکدا ہے۔ حضرت ام سلمہ نے پھر دل نے سوچیا کہ تینوں کہن والی ذات کیری ہے، تینوں کہن والا کون ہے؟ پھر دل نے فیصلہ کیتا میں دعا پڑھنی سٹارٹ کر دیتی، میری عدت دے دن ختم ہوئے تے آقا علیہ السلام نے کسی ذریعے مینوں نکاح دا پیغام بھیج دیتا۔ میں خوش ہو گئی کہ مینوں اپنے آقا علیہ السلام تو خاوند تو اچھا کیڑا خاوند مل سکدا ہے۔ میں آقا علیہ السلام ام المؤمنین بن گئی ہیں اس دنیا دی۔ پھر اس لیے میرے اسی صحابہ پہ کر دے ہاں، میرے کول صحابہ دی شان سننا۔ پھر میں نوکر پاک صحابہ دا، میں نوکر پاک صحابہ دا، میری جند تے جان صحابہ ہیں۔ میں نو اور جڑے نابا دے نوکر نے وہی بولن باقی چپ کر جان۔ میں نوکر پاک صحابہ دا، میری جند تے جان صحابہ ہیں۔ میں نوکر پاک صحابہ دا، میری جند تے جان صحابہ ہیں۔ رب پاک جنہ تے راضی ہے، تیری کیوں کر شکوا بازی ہے۔ رب پاک جنہ تے راضی ہے، تیری کیوں کر شکوا بازی ہے۔ قرآن جنہ دا قاضی ہے، قرآن جنہ دا قاضی ہے، او پاک ذی شان صحابہ ہیں۔ میں نوکر پاک صحابہ دا، میری جند تے جان صحابہ ہیں۔ او ہدایت دے یار ستارے ہیں، تائیوں سانو لگ دے او پیارے ہیں۔ جنہ تن من سائیں تو وارے ہیں، او عالی شان صحابہ ہیں۔ میں نوکر پاک صحابہ دا، میری جند تے جان صحابہ ہیں، میری جند تے جان صحابہ ہیں۔ قربان احمد یاراں تو انہاں 54 12 تو
1,44,000 تو او پاک زی شان صحابہ ہیں میں نوکر پاک صحابہ دا میری جند تے جان صحابہ ہیں اس واسطے میں کہنا نہ میری اور میری جماعت کا عقیدہ ہے صحابہ نو برا مت کہو میرے کملی والے دے نال جڑا جڑ گیا وہ کامیاب ہو گیا بولو جڑا میرے کملی والے دے نال جڑ گیا وہ کامیاب ہو گیا یار میں بھی لیٹ تھوڑا جا ہو گیا دی معذرت میں تھوڑا ٹائم بدا دیا بولو ہاں یار جیڑا میرے کملی والے دے نال جڑ گیا وہ بھی کامیاب ہو گیا چور سی تے بولو چور سی تے چوکیدار بن گیا نبی علیہ السلام دا رہزر سی تے رہبر بن گیا ظالم سی تے رحم دل بن گیا جہل سی تے عالم بن گیا بے نمازی سی تے تہجد گزار بن گیا جیڑا میرے آقا علیہ السلام دے نال جڑیا اور نیکوکار سی بن گیا اور خسیس سی تے نفیس بن گیا اور مریض سی تے شریر بن گیا اور حلوائی سی تے یکجائی بن گیا اگر وہ شریف سی بن گیا اور بخیل سی تے سخی بن گیا اگر وہ یکجائی سی تے حلوائی بن گیا اگر وہ شدائی سی تے حلوائی سی تے شدائی بن گیا اگر وہ مجاور سی تے مجاہد بن گیا اللہ اللہ قرآن و سنت دے مطابق اگر جنہیں فیصلہ دیتا وہ قاضی بن گیا جنہیں قرآن اچھا پڑھیا وہ قاری بن گیا اگر فیصلہ قاضی قرآن و سنت دے مطابق دیتا تے وہ قاضی بن گیا اور صحابہ چشم دید گواہ ہیں حضور دے صحابہ چشم دید گواہ کدے جھوٹے نہیں ہویا کرتے صحابہ نبی دے باغ دے چہد دے محک دے ہوئے پھل نے میں صحابہ رسول حضور دی ملٹری ہے حضور دی فوج ہے ایک طالب علم دی نقطے طرف ذرا غور کرنا ایک لفظ عین ہے بولو ایک لفظ عین ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نام کی سی عبداللہ ایک کنیت سی حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ نام سی عبداللہ نام دے شروع چی آیا عین حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نام سی شروع چی نام آیا عین حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے نام دے شروع چی آیا عین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے نام دے شروع چی آیا عین لہذا مننا بھی فرض عین ہے آقا واللہ باللہ تاللہ آدم تو لے کے عیسیٰ تک اللہ پاک نے کسے نبی نو اہو جے وفادار ساتھی نہیں دیتے جیسے اللہ پاک نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو عطا کر دیتے میں دے کہنا نہ استاد اپنے شگرد نہ پہچانے آ جاندہ ہے پیر اپنے مرید نہ پہچانے آ جاندہ ہے نبی صلی اللہ علیہ وسلم اپنے یاراں وفاداراں جان نثاراں نہ پہچانے جاندے نے حضور نے فرمایا میرے صحابہ ستاریاں دی منیند نے جس طرح کوئی صحابہ ستارہ سیاہ نہیں ہوندہ اس طرح کوئی صحابی بھی گمراہ نہیں ہوندہ سانو کیا جاندہ ہے کہ اہل حدیث اہل وہابی اہل بیت نہیں ماندے ساڑھے دل دے اندر تے اہل بیت دی محبت شامل ہے ساڑھا تے ایمان ہی مکمل نہیں ہوندہ جب تک اسی اہل بیت دی محبت نہ شامل دل چکار لیے پھر سن میرے کولوں وہابیاں دے کولوں ایویں دور نہ تو جا نیرے بیٹھ کے سن ساڑھے دل دی صدا وہابیاں دے کولوں ایویں دور نہ تو جا نیرے بیٹھ کے سن ساڑھے دل دی جا حسن حسین ساڑھے دل دی ہے جا قسم خدا دی ساڑھے تے راضی خدا صدیق تے فاروق ساڑھی اکھیاں دے تارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے حیدر عثمان سانو جان تو بھی پیارے نے معاویہ دے شان نو ایویں نہ تو گٹا قسم خدا دی ساڑھے تے راضی خدا علی دیاں بچیاں دی بڑی اچھی شان انہاں دیو شان وچ رب دا قرآن پڑھ لے قرآن ساڑھے نیڑے نیڑے آ پڑھ لے قرآن ساڑھے نیڑے نیڑے آ قسم خدا دی ساڑھے تے راضی خدا اللہ تعالیٰ سانو صحابہ اکرام دے ورگیاں زندگیاں گزارن دی نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین